نا، بے عزتی کرنی اے بھائی، اے بھائی۔ کہ بکھا کے دیونا، ایہہ تے ڈھیل کتنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایتھے نا بھوئیں چاہیدی آ ٹھیکے تے 3 کلے۔ بھوئیں ٹھیکے تے چاہیدی اے؟ ہاں جی۔ ساتھے تاں جی کوئی نہیں بھوئیں، کائیں لینی اے؟ میں آپ لینی اے۔ میری ہور وی فیملی ہے تے تن چار میرے بھیناں بھائی وی ہن، انہاں توں میں وڈی ہاں۔ تے میں آکھیا چلو تھانوں ویکھیا تے میں آکھیا چلو تھانوں آکھ چھڈاں یا تہاڈے ذمے لاواں چا۔ ساتھے تے ہے بھوئیں کائی نہ۔ تے کدوں پچھن والی گل اے۔ نہیں، آ آلے دوالے لوکاں کول پچھ لوے آ کسے بندے کولوں وی۔ تے لبھ جاسی، کوئی نہیں رولا۔ تے زمین جو تساں اتنی 3 کلے جی ٹھیکے لؤ تے تسی راہندے کتھے ہو تے مڑ کے ادوں اتنے پار توں آیا کریسو؟ نہیں، نہیں، مڑ اسی رہائش اتھے ہی کر لیساں نا۔ یعنی کہ کوئی مکان ہی ڈھونڈنا ہے تہاڈے واسطے؟ نہیں، نہیں، او اسی آپے کر لیساں، تسی صرف بھوئیں لبھ دیو مینوں۔ چلو، میں کسے توں پچھساں، تے جیہڑے 3 کلے ہن نا، 3 کلے لینے نے یا ودھ گھٹ ہی لبھ جاوے تے کوئی نہیں رولا؟ تاں وی کوئی نہیں رولا۔ کیونکہ اتھے بندے ہن نا، کئی آہندے نے 5 کلے دینے نے، 10 کلے دینے نے، تے مڑ اس طرح 3 کلے نہیں وی لبھدے۔ تے تسی اپنا نمبر دیو چا، تے میں تہانوں فون کر کے دس چھوڑیساں۔ اے نمبر ہی نے۔ ناں جی تہاڈا کی ہے؟ میرا ناں نادیہ ہے۔ نادیہ، نادیہ۔ تہاڈا ناں کی ہے؟ نادیہ۔ وسیم ہے جی میرا ناں۔ چلو ٹھیک ہے، دس دیوے، مہربانی ہوسی۔ تہاڈا اٹھ جیڈا احسان ہوسی۔ تسی پریشان کوئی نہ ہوو، تے زمین ویسے لبھ جاسی، نو ٹینشن، کوئی مسئلہ ہی نہیں۔ ایویں سمجھو کہ زمین تہاڈی لبھ گئی، کیونکہ اتھے اگلے دن اک بندہ ہا، ناں لیندا پیا، تے میں اونوں ٹکرساں تے اونوں میں آکھساں بھئی زمین دے، تے اتھے ٹھیکہ وی سائی نے، مڑ اے نہ کیا ہے کہ بعد اچ جیہڑا نا۔ او تسی فون تے کر لوے۔ چلو میں مڑ فون کریساں، لکڑی لائے جاواں بھائی۔ اک تاں کنڈے ہی بہوں ہن، بھالے ہی آپ نہیں آ کے چیندا، مینوں آہندا ٹوک کے تے بہوں ڈٹا ہے، بہوں ڈٹا۔ بھالا لئی امنا ہن کنڈے نوں تے کی۔ اوئے گوت کوئی نہ یا سٹیا اتے؟ کوئی نہ سٹیا۔ ہن تے ڈری رہی اسے پیکیاں۔ کم نوں لگی رہی ہاں۔ کیہڑے کم نوں لگی رہی؟ بھانڈے دھو کے رکھے ہن، چھلیاں باہر کھلاریاں ہن۔ ہن کپڑے ہا گھنٹے تے توں شیشے اگوں کھلوتی، میں تینوں دو ترے واری آکھیا ہے بھئی ایہہ تروکڑے دے اتے گوت سٹیا کر۔ ہاں، جلے توں چکر لایا، میری بانہہ شیشے اگوں ہٹا کے آکھیا بھئی سائیڈ تے کھلو رو۔ جس ٹائم the توں آیا میں شیشے اگے ہی کھلی ہاں۔ بھئی گھر دا سارا کم کیا کیتا؟ ایڈی سوہنی میں صفائی کر رکھی۔ کدی کدی جے میں جھٹ کھلو ہی رہواں۔ بھیڑ جیہا بیلی ہوندا۔ گل تے سن، بھیڑ جیہا بیلی ہوندا۔ ایڈی چنگی گل کر سکدا۔ مینوں اک بیلی پئی آکھے، میں بڑا سکھی ہاں۔ میں کہیا، کیویں؟ اس آکھیا، میرے سوہریاں چوں ہک وی نہیں، تم ہو گئے سارے، کلی سوانی۔ شالا اوہدا بیڑا غرق ہووے۔ اس اپنے سوہریاں دی گل کیتی آ۔ اپنے، توں وی ایہو چاہنا نا کہ میرے جیہڑے بھین بھرا ساریاں دا بیڑا غرق ہو جاوے۔ تسی تے آہدے ہو جیہڑیاں پرنا کے لے کے آنے، شالا انہاں تے سائیں خسم ہی نہ ہووے۔ بھاویں انہاں نوں کٹیے، ماریے، پھنڈی، بھاویں گالی دیویے، شالا اگوں بولن جوگیاں نہ ہوون۔ ہر کوئی لاوارث نہ ہوندی ہے، کنہاں دے سائیں وی ہوندے نے۔ تے اپڑ پوے نا تے موڑا سر نوں راہندے۔ جتنی زبان چلینی ہے نا، کدی ہتھ وگایا۔ ہتھ چلا، سارا دن ہتھ ہی چلیندی رہنی ہے۔ توں آمنا ہے گھر، پہلے بھانڈے دھونا ہے، مڑ منجیاں رکھینا ہے، مڑ جھاڑو لینا ہے، مڑ آٹا گن کے روٹیاں ہی پکینا ہے، بھاجی وی توں پکینا ہے۔ پکی پکائی جو ڈھے جاندی، تاں ہی تے ایڈیاں گلاں کرینا ہے۔ آہ کیہدے نال گپاں تے لگا ہویا تیرا؟ کون؟ پتہ نہیں، مینوں کوئی نہیں پتہ، باہر۔ اینوں نا ہن ہوا ہی ہولو ہولو پوندی پئی۔ او کیہڑی؟ ہوا پوندی پئی نا، تیرا ہی او بھرا ہے۔ توں وی ایہہ گٹھ ولا جاوے تے کوئی نکل جاوے تے تیرے منہ توں چرالو نکل لگ پوندی ہے۔ شاباش ہے، شاباش ہے۔ گل سنو۔ تے او تیری جیہڑی مسیر ہے۔ ہاں۔ اس پڑھ لیا؟ سی سال اک رہ گیا۔ میں آہنا بھئی چھوہر دی کوئی شکایت نہ آوے، پر انہاں نوں آکھ ویکھ کر کے نالے چھوہر وی کوئی نہیں ویکھی ہوئی۔ او کالے نہیں، انہاں ہر شے بنا کے رکھی ہوئی ہے، داج دا سارا سامان انہاں بنا کے رکھیا ہویا، صرف اوہدی پڑھائی دی ڈھل ہے۔ ہک سال تے سارا رہ گیا۔ پہلے اس توں میں دو ترے واری آکھیا، بھلا میں ویکھی ہوئی ہے کوئی نہ، میں کوئی نہیں لینی۔ کیوں؟ توں تے ویکھی ہوئی نا مسیر میری۔ مڑ او نہ ویکھے تے کی ہے؟ او میری نظراں دھوکا کھا سکدیاں ہن، میں تینوں ہی ویکھیا نا تے مڑ شادی کر کے رہنا، پے گیا نا کھوہ دے وچ، عذاب وچ پے گیا نا۔ اللہ کرے۔ شادی تے نا میرے مسیت دی نا تیرے بھرا نال ہی ہونی ہے۔ جس دن توں آکھیا نا کہ کوئی نہیں ہونی، مڑ اس دن ویکھ لے کی ہوندا، کی نواں چن چڑھدا۔ اوئے او مسیت تیری میں تے ویکھی ہوئی ہے، اس میں وی کوئی نہیں ویکھی۔ جو رشتہ کردا پیا تے ہن تیرے تے اعتبار کوئی نہیں۔ میں وی کوئی نہیں ویکھی، اس انجار نکی جئی آ۔ ہاں، انجار نکی جئی، ہن ماشاءاللہ بہت سوہنی۔ او سوہنی تے بڑی ودی تے اے ہن جے نہ لوی تے مڑ آندا۔ یار، کی ضد توں میرے نال لائی کھلا، میں اوہدی تصویر کسے طریقے منگوینی، جے ٹھیک ہے تے ٹھیک ہے۔ شادی جس ٹائم ہو گئی، ساڈے چ وی رواج ہے کہ جس ٹائم شادی ہو جاونی تاں ہی اک دوئے نوں ویکھنا۔ اچھا۔ تے ایہدے وچ پٹھے تے ہور رلا لویں، ساری بھوں چا رلائی ہے۔ اوئے اُتے گوت سٹنا۔ تے سٹ لے جا کے، میں کپڑے دھوون جاواں۔ کدی ملوٹے ہی رہن دتے کر، ہر ویلے دھوندی ہی رہنی۔ کہندے پئے ہو، جیڑی آ ساری اپڑ پئی ہے نا جی، اے 2 کلے آ بندے نے، کلا اے اتھوں امب توں پروں نے، آ ٹاہلیاں کولوں آئی جی۔ اچھا، امب وی تے بھوئیں دے وچ ہی ہے نا؟ اے امب انہاں وچ کوئی نہیں جی تہانوں دتا، تے باقی آ بھوئیں ساری جی جیڑی ہے نا، تے منگدا تو آ لکھ روپیہ۔ اچھا۔ ٹھیکہ جی، سال دا۔ تے لیکن منت ترلا کر کے نا میں 95 اک ہزار کرایا۔ مہربانی، مہربانی تہاڈی، بھلا ہووے تہاڈا، اللہ زندگی نہیں، اس وچ مہربانی والی کیڑی گل ہے جی؟ بس تساں کم ذمے لایا تے میرا حق بندا۔ کوئی وی انسان نا کسے دے کم ذمے لاوے نا تے اوندا حق بندا ہے کہ او اوندا کم اگر ہوندا ہووے نا تے کرنا چاہیدا ہے کم۔ تے موٹر جیڑی ہے نا جی، موٹر ایتھے لگی ہوئی ہے اُتے، پانی ایں دیندی ہے نا، چھڈو گلاں، اے تہاڈا پانی دا پتہ ہی نہیں لگنا، کیونکہ بھوئیں ہے نیویں موٹر توں، ایں پانی آندا ہے نا۔ تے باقی تسی مزید انہاں نال گل بات لکھ پڑھ کر لو، جتنے سالاں واسطے لینی نے۔ چلو توں انج کریں نا، میرے متھے لاویں چا بندہ، تے میں مڑ اوندے نال آپے گل کر لیساں۔ جی ہاں، تے 95,000 ٹھیکہ کوئی نہیں۔ نہیں، صحیح ہے۔ سال دا، کیونکہ اج کل جیڑا موٹر اُتے ہووے نا، اگلے 1 لکھ 20، ایتھے ساڈے کول اپراں دتی انہاں، انہاں 1 لکھ 10 ہزار توں دتی ہوئی ہے۔ تے مڑ میرے تے چلو بیلڑی آ تے او تاں توں میرا حیا ڈھیر سارا کر گیا۔ چلو مہربانی جناب، مہربانی تہاڈی۔ اگر تہاتوں اک گل پچھاں تے ناراض تاں نہ ہوسو؟ کیڑی گل؟ خیر دی ہووے شالا۔ تہاڈی شادی ہوئی ہوئی؟ نہیں، نہیں، میری شادی کوئی نہیں ہوئی ہوئی۔ ہالے ذمہ داریاں ہی بہوں ہن سر تے۔ تے تہاڈی شادی ہوئی ہوئی ہے؟ ذمہ داریاں؟ نہیں، میری تاں اجے شادی کوئی نہیں ہوئی ہوئی۔ آکھ ویکھ ہوئی ہوئی ہے۔ میری بھرجائی اوندی مسیر جیڑی ہے نا، میں تاں ویکھی ہوئی کوئی نہیں۔ تے او میری کدیں بھرجائی دی جھولی وچ بائی آنے تے انہاں آکھے جی ہن وسیم نال ایندی شادی کرنی۔ ایہہ آکھ ویکھ ہوئی ہے تے میں ویکھی ہوئی کوئی نہیں۔ بھرجائی ضد لائی ہوئی ہے کہ میں اودے کرنی ہے تے میں آہنا میں اودے کوئی نہیں کرنی۔ تے تہاتے ذمہ داریاں کی شے دیاں بھلا؟ بھیناں دیاں، بھراواں دیاں، نکے ہن میتھوں۔ اگلی دیوار وی تہانوں میں دسیا ہا کہ گھر دے وچوں اک میں ہی وڈی ہاں۔ تے بڈھڑا باپ ہے۔ تے مڑ انہاں ساریاں دیاں ذمہ داریاں میرے سر تے۔ اگر میں تہاڈے نال شادی کراں تاں مڑ تہاڈا کی خیال ہے؟ کوئی مسئلہ ہی نہیں۔ چلو۔ چل آ ہن، آ امب ول چلیے۔ امب تے چڑھیے؟ اگے چڑھے ہوئے آں، آ جاؤ۔ چلو۔ اچھا۔ نہیں، نہیں، تسی پریشان کوئی نہ ہوو۔ اے تہاڈی جیڑی ہے نا زمین، اس تے میں ساری دا زمین دا تاں ٹھیک ہے، ہو گئی ہے، ہن کوئی ہور وی گل کر لا۔ ضروری تاں نہیں بھئی ہکو گل نوں رسا چا پایا ہی تے چھک رکھے پھد کے۔ نہیں، نہیں جی، رسا کوئی نہیں پایا۔ تے بس تہاڈا ہی ہر ٹائم خیال رہندا ہے، ہر ٹائم تہاڈا ہی۔ میرا خیال؟ ہاں۔ بڑی گل ہے۔ ہور کوئی نویں تازی؟ کوئی نہیں، فی الحال نویں تازی، تسی سناؤ۔ توں اودوں پچھیا نا۔ کی؟ بھئی امب تے چڑھیے۔ ہاں۔ صحیح امب تے چڑھ گئے آں، دوویں گھر ہی۔ چلو کوئی نہیں۔ میں تاں کچھ زیادہ ہی چڑھ گئی ہاں، کیونکہ ذمہ داریاں کافی ہن۔ تے اس دے باوجود وی۔ او تسی پریشان کوئی نہ ہوئے، ہن تہاڈیاں ذمہ داریاں نہیں، اے میریاں۔ اے میچ پیا کھڑیندا والی بال دا۔ بھلا ہک بیلی the phone آ گیا تے او سندا پیا میں۔ کس بیلی توں سوا رات نوں نیند نوں آندی؟ چھورے۔ گندیاں کماں تے لگ گیا۔ بھلا کیہڑے گندے کم؟ گندے کم، چھوہراں توں سوا تیرا گزارا نہیں ہوندا۔ نہیں بھلا۔ تے ہور؟ اللہ معاف کرے بھلا، میں کی رولا ہے؟ چھوہر بیلی آ تے انہاں صحیح میں دس چا۔ میں اتھے تور بھرا ہی کوئی نہیں نا، تے اتھے ہور وجن دسے۔ چھوہر ہے بھلا۔ حیدر نے۔ پکا ہے؟ ہاں۔ پکا ہے؟ کدے جاؤں ہے؟ گل تاں سنو۔ ہن کوئی نہیں، اگے پچھدا رہیا نا۔ ہاں۔ تے کوئی دسی آئی۔ ہن تو دسدیا رہنا، تینوں اچوں بڑی رہنی۔ تے میں تیری گل کوئی نہیں۔ نالے گل سن۔ ہاں۔ چلو تے اے حیدر آ نا؟ ہاں۔ ایویں نا، میں وی آواز سنجان لئی حیدر۔ تے او ٹھیکہ کن لے کے دتے؟ 95,000 توں۔ بھلا اتھے دعا۔ پھر اک آئی آ۔ ہاں۔ اوہدا ناں حیدر ہے؟ اوندا نہیں، بھلا اوندا ناں تاں نادیہ ہے۔ اچھا، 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 اوہدا ناں نادیہ۔ حیدر تاں ہور ہویا تے او نادیہ ہے۔ اچھا۔ تے کی چھوہری دا ناں حیدر ہوندا ہے؟ نہیں، نہیں۔ آ دو ترے واری میں چھوہراں دسیا وی او چھوہر نال ودا ہوندا ہے، جن ٹھیکہ لے کے دتا۔ بھلا ودا کوئی نہیں ہوندا، اونوں ٹھیکہ لے کے دے سٹیا نا، ہن تو نال تو اگنا اج اوتے کھاد وی ہوون والا، اج اونوں پانی لاونا، تے کلی جنی آ۔ کل نوں تو اے مینوں جیہڑی گل لئی نا، امب تے نہ چاڑھی، مینوں پہلے دس سٹی۔ بھلا کوئی نہیں، اونوں اک دن زمین ساری وکھائی آ۔ ہاں۔ بھئی اے ساری زمین ہے۔ تے دوئی ویری اس آئے ہل مراونے ہن تے او نال ہو کے مرایا ہن، اتے کھلوتا رہیا موں۔ اونوں ادوں نہیں وکھائی بھئی اتھوں انج ہے تے انج ہے۔ مڑ سانوں تاں پتہ بھئی اے آ جیہڑے 3.5 کلے نے کہندے نے تے۔ مڑ میں تاں زمین دا پتہ نہ بھلا۔ گارمنٹس والی دکان تے کی کرن گیا؟ او گواڈی نہیں چھوڑ سکدا۔ او پیا دسدا میں گھر دی نوں لے کے ودا موں تے اس ویلے ودا اونوں لے کے۔ بھلا کسے کوڑ تینوں مارے، ایویں ہن توں لوکاں دیاں گلاں۔ اک تاں بندے تیرے بارے مینوں کوڑ بہوں مریندے نے۔ میں دو ترے واری نا انہاں نوں سٹیاں وی ہن، لیکن عادت توں مڑ وی نہیں جاندے۔ او کوڑ مریندے نے، دھمی توں من جانا۔ ہن بھرا ہویا مڑ تینوں کوڑ کیا مارنا۔ جولی نوں کھلوتا۔ کوئی نوں نہ گل دسیندا۔ او بھلا اس آکھیا میں لینے نے اپنے اس دے نکے بہناں بھرا۔ ہاں۔ اس آکھیا میں کپڑے لینے نے، میرے نال کوڑا تے کوئی نہ گواہ۔ جاون والا ہے کوئی نہ۔ ہاں۔ بھئی توں آ چا، اس میری منت چا کیتی تے میں لگا گیا نال۔ ہن بھلا اے دسو، ایتھوں ہن علاقے دیاں جیہڑیاں وی ہن ساڈیاں عزتاں ہن۔ ہاں۔ تے ہن کا ایتھوں منت چا کرے؟ سارا علاقہ اکو توں ہے۔ بھلا۔ دوئے بندے کوئی نہیں جان تے۔ بندے سارے ہن بھلا، ہن میں اے تاں نہیں پیا آہندا۔ تینوں چکائی ہن میں ویہنا۔ پئی چھوہر آہندی ہے، میرا بھرا آ نال لگا۔ 6 مہینے رہ گئے نے اتھے پڑھائی دے مکمل ہوون تے۔ 6 مہینے بعد نا انہاں آکھیا تسی کر لو راتی۔ بھلا میں ویکھی ہوئی کوئی نہیں۔ توں ہن اونوں ویکھ کے کی کرنا ہے؟ سارے پئے آہندے سوہنی سنکھی، پڑھی لکھی، سمجھدار ہے۔ سوہنی سنکھی نوں بھلا میں سر اچ مارنا ہے۔ جس لے اک شے ویکھی ہوئی نہیں۔ منہ چ کڈھ بیٹھا میں وی۔ اس وقت جس لے جھولی چ بائی آندے، میں کہ چلو اے میں سیمے کن لے لئی۔ ہن 17، 18 سال انہاں انتظار کیتا۔ ہن اج میں انہاں دھکا دیواں۔ بھلا دھکے والی گل ہی ہے، جس لے میں ویکھی ہوئی کوئی نہیں۔ تو ویکھ نہیں لینی۔ اچھا، پہلے جا کے ویکھ آویں۔ ہن 6 مہینے دڑ اونوں دھکا نہیں دیندے پئے، مڑ مینوں تسی کھوہ وچ دھکا دیون نوں تیار ہو۔ او کی میں تینوں کوئی لال دی کھوہی تے پرنیندا پیا؟ بھلا جس لے میں ویکھی ہوئی نہیں، اک شے جو ویکھی ہوئی۔ پتہ جس لے ویکھ لینی ہے نا، تاں وی او گل ہونی، پہلے ویکھی بھیڑی ہوندی۔ تے ہن کدے جاؤ؟ میرا پیو دسیندا، میں گھر دی نوں اس تے ویکھیا جداں نا نکاح ہو گیا تے منہ توں لاہیا۔ بھئی آ میری سمجھ۔ جاؤ کدے ہن، توں ایں کاہلا کاہلا کدے ٹریا ہے؟ او پانی منگے ہویا۔ ہاں۔ میں آکھیا ساڈی واری آونی کال دی۔ او ترے اک پار پانی آ، میں پریت لواں کماد جانا۔ تے بھرجائی کدے؟ گھرے۔ روٹی پکی پئی؟ او کس ویلے دی تنگ۔ الا میں کھا لئی، تساں کھا لئی۔ میرے نال ٹوں بٹوں کر لئی کر، تے اونوں نہ آکھیں میں کوئی نہیں لینی تے کوئی نہیں لینی۔ بھیڑا دل ہوندا۔ میں اونوں کیوں لارے لپارے تے رکھاں بھائی؟ کوئی نہیں، بھرجائی میں لے لیساں، تے کی ہو گیا تیرا یار، اے کی ضرور تو ویکھنی پہلے۔ الا بھلا تو پانی لایا میں نا، تو اے دس تو روٹی کھا لئی؟ کتنی ویری آکھے تے سدھی گل دساں پئی، واٹس ایپ تے تصویراں گھلدے آں تے بھرجائی تیری نوں پتہ، اس ویکھی، اس آکھیا بہوں سوہنی، میں تے مڑ چنگا نہیں سمجھدا۔ جے سوہنی ہے تے بھرجائی لے لے مڑ اپنے کن۔ خچ نہ۔ اللہ اور آ ہی جاوے آ مڑ۔ پانی بن کے نا تے آ جاوے آ مڑ، میں جا کے پریت لیساں دوئے کیارے نوں۔ چون دھپ نکلی ہوئی ہے۔ آ گئے ہو جی؟ آ گیا بھرجائی، روٹی پکی پئی اے؟ پکی پئی اے روٹی۔ کس ٹائم دی، 1.5 گھنٹہ ہو گیا روٹی نوں پکیاں نوں۔ ایہہ اتھوں کتے جاندیاں پئیاں ہن بھرجائی، ایویں کھلاریاں ہن۔ دھپ تے باہر رہی ہیں۔ دھپ تے کی، میں کہ کھلار چھڈاں تاکہ سوہنی دھپ لگ جاوے انہاں نوں۔ ایہہ نا آٹا اتھوں پیا کے نا ٹوپا اک دیویں، میں بیلی اک اوہنوں دینا وچوں۔ کس نوں؟ بیلی اک اوہنوں۔ دو ٹوپے تے مساں بننے، اک ٹوپا میں گھر کا رکھنا، اک میں اپنے پیکیاں ول بھجواونا۔ پیکیاں نوں رہن دے، انہاں نوں مڑ دے لیساں۔ وے، جیہڑی میری مسیر ہے نا، جیہڑی تیری اکھ ویکھوئی، اور مکئی دی روٹی بہوں پسند ہے۔ میں کہیا میں دے گھلساں تے ہن نا میں دے دی۔ بھرجائی میری، تسی ایویں ڈھینگی دی اکھ ویکھ بنائی ودے ہو۔ ڈھینگی دی کیہڑی اکھ ویکھ ہے؟ جس لے بھرجائی میں ویکھی ہوئی نہیں، تسی ایویں بھائی۔ جس ٹائم توں ویکھ لیسیں نا، تے توں واقعی آکھنا کہ شکر ہے میں نہ کوئی نہ میں ویکھوں وی کوئی نہیں بھرجائی۔ پوری بلادری اچ ہاں ہوئی ہوئی ہے، پوری بلادری اچ گل ہوئی ہوئی ہے کہ تیرا تے اوہدا رشتہ ہے۔ تے مڑ توں کیویں ضد کر سکدا ہے کہ میں ویکھی ہوئی کوئی نہیں، ویکھی ہوئی کوئی نہیں؟ ایہہ فضول دی ضد ہے۔ بھرجائی، ایہہ مینوں دس کہ پوری برادری اچ ہور بندہ کوئی نہیں، ضروری او تہاڈی مسیر میں لینی ہے تے اس دی شادی ہوندی ہے؟ جے اگر میں نہ لئی تاں ہور دے کدے ہی نہیں ہوندی۔ گل سن، اوہدے رشتے سہ آئے ودے نیں، پر جیہڑی بلادری وچ گل ہو جاوے نا، ہکا ہوندی، جے اس گل توں بندہ پھر جاوے نا، نک وڈھیوے تاں مڑ کوئی گھر رشتہ نہیں دیندا۔ سارے رشتے آئے ودے نا، نک وڈھیندا ہے تاں میرا ہی وڈھیونا ہے تے تہاڈا ہی۔ تیرے بھرا دا کوئی نہیں وڈھیونا جیہڑا وچ آدر کے آیا ہے۔ وڈھیوے پیا، ساڈا نک وڈھیوے پیا۔ کیہڑا رولا ہے؟ تے رشتے سارے آئے ودے نا، تے کدے ہور دے کر لو بھرجائی۔ کیہڑا رولا؟ توں منہ پھٹ ہو گیا، کیڈا تیرا منہ چلدا ہے۔ ہن تیرے بھرا تے آکھیا بیٹھی، او تے میرے کول پچھدا پیا بھئی کنی دیر رہ گئی، بھئی کنے مہینے رہ گئے ہیں، تے توں ہوئی توں مکری کھلا ہے۔ ایہہ زندگی میں گزارنی ہے تے مینوں اپنی زندگی دا نا فیصلہ کرن دا آپ میں مختار ہاں، ٹھیک ہے نا؟ ہن فیصلہ کرن دا آپ مختار ہے۔ تے نکے ہوندے نوں پال کے لے آندا، تینوں روٹیاں تیرے منہ چ پائیاں، تینوں پیار کیتا، تیری ہر ضرورت پوری کیتی۔ ہن جدوں توں پیراں تے کھلو رہیا، ہن توں آپ ذمہ دار ہو گیا۔ تہاڈا احسان ہے، توں ماواں والا فرض ادا کیتا ہے، لیکن ہن ایہہ تاں تیرا فرض کوئی نہیں نا کہ توں مینوں کھوہ وچ دھکا دے چھوڑیں۔ تے او کیہڑا کھوہ ہے ساڈی بلادری؟ توں تے مڈھوں نا، تیری سوئی ہور تے اڑی ودی ہے، تاں توں اس توں تنگ آیا ودا۔ توں جیہدے نال کرنی، میں تیری اوہدے نال وی کوئی نوں ہوون دینی، بھاویں جیہڑی وی ہے۔ ایہہ ذہن وچ رکھیں، جے توں میری مسیڑ نال شادی نہیں نا کرنی، تیرے بھرا دا وی گھر کوئی نوں وسنا۔ مڑ تیرے نال نال تیرے بھرا دا وی گھر خراب ہوسی۔ کوئی رولا ہی نہیں۔ تینوں اس گل دا وی کوئی نہیں، تینوں تے مڈھوں لتھی چڑھی دی رہی کوئی نہیں، کیڈا بے شرم ہو گیا۔ میرا جتھے اپنا دل کیتا نا، شادی میں اوتھے کرنی ہے۔ جس ٹائم تیرا اپنا دل کرنا نا، مڑ توں بلادری اچ کوئی نہیں رہنا۔ تے نہ تینوں کسے بہانا ہی۔ میں اس برادری نالوں ایویں ہی کسراں۔ تے باقی رہ گئی گل تیری مسیر دی، میرا اج ہی جواب ہے بھرجائی، کل ہی جواب ہے، تیری مسیر نال میں شادی کائی نوں کرنی۔ توں جواب دے چھوڑیا نا؟ ہاں۔ دے چھوڑیا نا؟ ہاں۔ جدے جاندا پیا نا، جنہاں پچھے سن جواب دتا ہی نا، اوہناں تیری جھولی اچ خیر کوئی نوں پاونی۔ ایہہ میری بد دعا ہی ہے، ذہن اچ رکھیں۔ توں جیویں میری مسیر نوں ٹھکریندا پیا، او شودی دا تے گناہ ہی کوئی نہیں، گناہ توں پاک تے پڑھدی پئی ہے، تے توں کی ایہہ گلاں کردا پیا؟ تیرے گھر تے دھی کوئی نہیں جمی ہوئی، توں جنہیں توں ہور جتنیاں بد دعاواں دیونیاں نہیں، مڑ جھولیاں چا کے آکھو بھئی مینوں کدوں وی نہ ڈھیوے، کدوں وی نہ ڈھیوے۔ بھاویں جائیں کہ تیری مسیاں دیوی نا مینوں، میں مڑ ہی تیری مسیر کائی نہ لینی بھرجائی۔ ہور تینوں کدائیوں وی خیر کو نوں ڈھیونی، بھیں جا کے توں ساڈے بوہے تے آونا، تینوں اسی ہن لت اسی مارنی ہے۔ ذہن اچ رکھیں تے باہلی بک بک نہ کر، توں تے اکا تمیز بھل گیا ہے۔ چلو، جے ایہہ خیر میں تہاتھوں آ کے منگاں نا، اس ویلے پولا چا چاویں تے میرے سر اچ گھتیں۔ کھاون میں روٹی آیا موں، تے توں میری روٹی وی حرام کر چھوڑی، میں ہن کھاؤ وی کوئی نہیں۔ روٹی توں میں تیری حرام کیتی؟ توں میتھوں پہلے پچھی تے میں تیرے کتے گھنٹہ ہو گیا پکی ہوئی۔ ہن ہی پئی ہوئی روٹی توں میں کوئی نہیں بھئی تیرے اگوں میں روٹی چا لواں، ایڈی بے دانتی میں کوئی نہیں۔ جس ویلے گھر وڑیندا نا، میری مسیر نال شادی کر، میری مسیر پڑھدی پئی ہے، میری مسیر انج ہے، میری مسیر، اس توں علاوہ کوئی ہور گل ہی نہیں۔ کی مینوں پاگل کرو؟ کتنی اک تیناں کہ تیرے صرف کناں وچ کڈھی ہوئی ہے، تینوں تاں مڑ کیڈی اگ لگی۔ آ لوے تیرا بھرا، میں اوہدے نال گل توں اوہدے نال گل کر لے، روٹی میں آپے چا کے کھا لینا۔ جیہڑے آپے ہی چا کے کھانی ہے۔ منہ چ میں تیرے تھوڑے برکیاں پاونیاں، توں تے برکیاں پاون جوگا چھوڑیا ہی نہیں۔ توں تے ایہہ شرم حیا بھل گیا کہ میری وڈی بھرجائی ہے۔ کیڈا اوئے ہوئے منہ پھٹ ہو گیا۔ آ لوے واجد۔ اج مڑ نہ گل مکائی سا، میں مکائی سا، یا میری مسیر لونی سو یا میں چھڈنا ہی سو۔ آرام نال تھلے بہہ جا۔ اب کیہڑی گئی ہے بغیر سہارے؟ توں اپنے بھرا نال گل کرو، میری گل سن، گلاں تاں بندہ جتنیاں کرے نہیں مکدیاں۔ تے باقی اپنے بھرا نال گل کر، اونوں آکھ بھئی میرا بھرا جدوں میں او ویکھیو ہی کائی نہیں تے میں اوندے نال شادی کیوں کراں؟ میں نا انہاں نوں جواب دے چھوڑیا، بھائیے نوں وی، بھرجائی نوں وی۔ میں آکھیا میں شادی ادھے کوئی نہیں کرنی، جتھے میرا دل کیتا نا شادی میں اتھے کرنی ہے۔ لیکن ایک مسئلہ ہے، میری بھرجائی مینوں ایک گل کیتی ہے، اکھے توں میری مسیر نال نہیں نا شادی کرنی، تے میں تیرے بھرا دے گھر کوئی نہیں وسنا، میں وی طلاق لینی ہے۔ تے میرا جیہڑا بھرا ہے نا، ایندا مطلب ہے او تینوں دھمکیاں لیندے پئے نو۔ میرا بھرا جیہڑا نا، او میری بھرجائی نال نا بڑا پیار کردا، اولاد ہی نہیں کوئی نا، بڑا پیار محبت ہے اس۔ پر نادیہ، میں جو تینوں آکھ چھوڑیا کہ میں تیرے نال ہی شادی کرنی ہے، تے تیاں نال ہی کرنی ہے۔ ہاسا کڈوا چھڑے میرا، قسم خدا دی۔ آ جیہڑی توں گل کیتی ہے نا، اس گل توں مینوں ہاسا آیا ہے۔ او پتہ کیہڑی وجہ توں آیا ہے؟ کہ تیرا بھرا جیہڑا ہے، او کی آہندا ہے تے تیری بھرجائی تینوں کی آہندی پئی ہے۔ میری گل سن، توں جو میرے نال پیار کردا ہے تے شادی وی تے توں میں نال ہی کرنی، کیونکہ مینوں توں آکھیا ہے اپنے منہوں۔ نادیہ، میں کیہڑا مکردا پیا، میں تیاں نال ہی شادی کرنی ہے، جو مرضی ہو جاوے نا، میرا ایہو ہی فیصلہ ہے، کیونکہ میں نادیہ او ویکھی ہوئی نہیں تے میں تے مڑ اپنے بھرا نال گل کر سدھی طرح، تے اونوں کھول کے گل دس چھوڑ، ٹھیک ہے نا؟ نادیہ، میں دس چھڑیساں۔ تے نادیہ، یاد ہے جس دن فون تے گل کریندے پئے آسے تے توں آکھیا امب تے چڑھے بیٹھے ہیں، او اج امب تے چڑھے آئے ہاں، ادوں کوئی نہ سے چڑھے۔ شکر ہے تینوں پتہ لگ گیا بھئی آ امب ہے جس تے اسی چڑھے ہیں۔ ہاں۔ ہاں۔ جا اگاں بھرا نال گل کر رہی تے جھٹ میں لمی ہوواں، جا۔ اوئے توں ڈاہندی ایں، ڈاہندی ایں، اتھے لمی کوئی نہ۔ ڈاہنا ہے تے میں ڈاہنا ہے نا، توں تاں کوئی نہیں ڈاہنا۔ نادیہ، میں بھرا نال گل کردا، میں انہاں حقیقت دسینا۔ بھرجائی نوں میں تھوڑا جیہا وی شوشا دتا ہے کہ میرا جتھے دل کرنا نا، شادی میں اتھے کرنی ہے۔ تے باقی بھرا نال ہی میں گل کر لینا، نادیہ توں پریشان نہ ہو۔ جتنیاں تیریاں گلاں معصوم ہے نا، اتنا توں خود نو۔ نہیں نا۔ پورا پورا 420 ہے۔ تیرے نال تے 420 والی کائی نہیں نہ کیتی۔ وی میرے نال تاں کوئی نو کیتی تے میں کرن وی نہیں دیندی۔ سمجھ آئی نا؟ اتنا میں دماغ رکھدی ہاں۔ تیرے نال ہوسی نا، توں ویکھیں مڑ۔ تے باقی ٹھیک ہے، میں مڑ جانا۔ تے آرام نال چھلانگ ماری جا۔ ہلا اے دس، او تو تینوں بوتل نہ لے کے دتی جاواں؟ نہ، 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 میں بوتل تے بسکٹ۔ نہ، مینوں بوتل توں وی الرجی ہے، بسکٹاں توں وی الرجی ہے۔ اے گندے کھانے میں نہیں کھاندی، جا توں۔ میرا دل ہے اتھے بیٹھی جو آئے، اتھوں ٹھڈی ٹھار یک بوتل آن دیندم، تینوں بسکٹ ہی کھاویں آ۔ نہ، نہ، نہ۔ ہلا۔ میں نہیں کھاندی، جا توں، میری لتاں ہور آن دیواں؟ ہور کش آن دیواں؟ نہ۔ اتھوں لہہ جاسیں؟ میں لہہ جاساں۔ یا میں ہی ہیٹھ کھلونا تے توں میرے اُتے کناڑیاں تے۔ واہ، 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 سبحان اللہ۔ چڑھی میں آپے نہیں موں، ہاں۔ تے لاہنا وی میں آپے ہی ہے، توں جا۔ ہلا ٹھیک ہے نادیہ، پریشان نہ ہو توں اس گل توں۔ کیوں پریشان اے ہونا؟ ساری ٹینشن میری ہے تے میں اے توں دوئی واری اینج اینج کیتا نا تے میں آئی پچھاں۔ یا خدا دا ناں ہی نہ کر۔ نادیہ، بڑے جھوٹے ہوندے نے۔ ہلا ٹھیک ہے، میں جانا ہوں۔ واہ واہ، واہ واہ۔ ہلا ٹھیک ہے، مڑو۔ سڈیا۔ بھاگ جاویں مڑ گھر ٹائم نال ہی۔ مڑ جس لے گھر جاویں، مڑ فون ہی کر لے مڑ۔ ہن بھاویں آ کے بہہ وی جا، مینوں کوئی ٹینشن نہیں۔ اتھے میریاں لتاں کمدیاں پیاں۔ نہیں، میں ہن جانا گھر جاواں تے مڑ ٹھہر کے میں ہن جانا گھر جاواں۔ واہ۔ تیرے پیار بڑی کملیاں کر چھوڑیا ہے۔ میرے پیار تینوں کملیاں کر چھڑیا ہے۔ تے مڑ کسے پاگل خانے چ داخل ہو۔ راتی ستیاں ستیاں ہی تیں دیاں گلاں کریندا رہنا نادیہ۔ وے خدا دا ناں ہے۔ ہلا ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ پھڑو ہے بندہ، پھڑو ہے، حال ہوئے، پھڑو ہے۔ پھڑو بندہ ہے، پھڑاں ہی نہیں سو مکدیاں۔ بوتل اکھے دتی جاواں، تے انج کیتی جاواں، تے او کیتی جاواں۔ بیڑی بڈھا ٹردا ویکھ اودوں۔ سڈا ولایتی نمونہ کسے تھاں دا۔ ہوئے، آئے ویسے سراہنا جیڑا ہے نا، کمال دا سراہنا ہے۔ اتھے میں اتھے بیٹھی ہاں، لتاں ہی میریاں کمدیاں پیاں۔ ہن تاں چس آئی پئی اوکا۔ ٹھڈی ہوا۔ تے ایتھے اک ہووے گانا۔ ہائے، ہائے، ہائے۔ اے بھلا توں بھکھا تے لگا ہے، بھرجائی کدے گئی ہے؟ تیری مہربانیاں۔ تیری مہربانیاں، میں کی اونوں آکھیا بھئی بھکھر نہ دے؟ توں تاں گھر نہ پکی۔ تے کدے وگ گیوں بیلیاں، گواڈیاں گواڈیاں، رشتہ داراں لو جا کے کھا لو۔ رات دی اس روٹی کوئی نہیں پکائی۔ دھمی نال جا کے میں ریڑھی توں چاول کھا کے رو رو کے اوہدا برا حال۔ کیوں یار، کسے واسطے وی تاں بندہ زندگی گزار سکدا۔ اچھا میرا بھرا، کسے واسطے ہی بندہ زندگی گزار سکدا ہے۔ میں ہک واری اس دنیا تے آیا تے مینوں حق ہے اپنی لائف گزارن دا۔ کہ میں ہن اپنی زندگی کسے دے ہتھیں بنھ کے دے چھوڑاں بھئی اے لو؟ یار، شادی تے شادی ہوندی، جیہڑی تیری قسمت وچ اولاد ہے ڈھیونی، جیہڑی تیری قسمت وچ ہوونی او ملنی ہے۔ لیکن توں ایویں کیوں غافل ہونا؟ سارے رشتیاں ولوں میرے ولوں ہی جاندا پیا، ادوں وی جاندا پیا۔ تے او بیچاری او کی سوچسی جینوں 15 سال توں ہوئی ہوئی میری اوہدے منگنی ہوئی ہوئی باجد توں نکے بھرا۔ پالا، میں ہک لڑکی نال پیار کردا تے میں اوندے نال شادی۔ کدوں لڑکی آ گئی؟ بس او۔ اوہ؟ اوہ زمین والی، جنہاں زمین لے کے دتی ہے۔ کیڈی چتارو نکلی۔ توں آہنا بھئی میں ہیلپ کیتی تے اس تیرے نال کی کیتا؟ کی ہویا بھلا؟ اس تینوں بھرا توں دور پئی کریندی ہے، ہر رشتے توں دور پئی کردی۔ او چنگی جیڑی بھائی پیر آویں نا، تے توں تے میں لڑ پویے یار۔ بالا، اس مینوں کوئی نہیں اے آکھیا کہ توں بھرا اپنے نوں پیچھے کر یا بھرجائی نوں پیچھے کر۔ مڑ؟ لیکن میں اپنی لائف اپنے حساب نال گزارنی ہے۔ میرا ماں پیو ہوندا نا۔ ماں پیو توں پچھے مینوں بڑے سوکھ دکھائی کھلوتا ہے نا، دھک کڈھی کھلوتا ہے۔ کدی ستے تے سد نہیں ماریا، آپ کم کریندا وا۔ بالا، ماں پیو بیٹھا ہوندا نا، انہاں نوں ہی میں ایہا گل کرنی آ کہ میں اپنی لائف آپ گزارنی ہے۔ یار، اسی وڈے وی تے کوئی شے ہوندی، اساں وی تے چلو منہ چوں ساڈے چوں نکل گئی۔ اتنے بندیاں دے رشتے دا مان رکھ لے، ہن توں ساڈا مان کیوں نہیں پیا؟ بالا، اے کوئی نہیں، مینوں اتھے پھاہ دے کے مار چا، میں ادے کائی نوں شادی کرنی، جو مرضی ہو جائے۔ دس، میں کدے وڑاں؟ مینوں او پئی آہندی بھئی یا بھرا نوں رکھنا یا مینوں رکھنا۔ میں نکل جانا اس گھروں۔ تینوں کہاں؟ مڑ اونوں رکھ لا تے میں نکل جانا۔ میرا گھر ترٹ جاوے مڑ ٹھیک۔ بالا، توں اپنا گھر بچا، لیکن میں ادے شادی کائی۔ کدوں بچنا جے توں پیا آہنا میں کرنی کوئی نہیں، مڑ میرا کدوں بچنا؟ تے میں بالا کی کراں؟ میں پھاہ لا کے مر جاونا، لیکن میں ادے شادی کائی نوں کرنی۔ کی اس تینوں کی وٹے مارے؟ وٹے میں ویکھی ہوئی کائی نہیں، میں مسیر نال کوئی نہیں شادی کرنی۔ میں او جیڑی چھوہر ہے، میں اسے نال شادی کرنی ہے۔ مینوں تے واسطے اگ تے کدھ والا لیکھا بنیا کھلوتا۔ مینوں دس، میں ہن کی کراں؟ بالا، جو مرضی کر، لیکن میں جیڑی تینوں دسنی آ نا، دس چھوڑی اے۔ تسی ایویں میرا دماغ، مینوں پاگل کرن دے چکراں چ او تسی۔ بھائی، میں کی گل کرینا، تسی اگوں جس ویلے گھر وڑیندا، بھرجائی دی یا رٹ اے، میری مسیر نال شادی کر، میری مسیر نال شادی کر۔ گھر آمنا تے بھائی تیری ہی ضد ہوندی ہے۔ کراں تے میں کی کراں؟ اونوں سمجھینا تے او شروع ہو جاندی ہے، تینوں سمجھینا تے توں شروع۔ چلو، سمجھدی ہے تے سمجھا لا بالا، میں تاں بہرحال میرا تاں دھوتا کچا ہویا جواب ہے۔ میں اپنی لائف آپ گزارنی ہے۔ دھک کڈھی پھرنا۔ دنیا تے بندہ ہک ویری آوندا۔ میں دو ویری آونا۔ تے مڑ توں تاں اپنی لائف گزاری بیٹھا تے میں تاں اپنی گزارن دے بالا۔ میں تاں سکول چھڈ دتا، ہن بھوندیا تیرے پچھے۔ میں جاندا پیا اڈے تک، ڈھوراں نوں پانی پینا۔ اڈے تے جاندا وا، بھرا نال گل کیتی ہے؟ کوئی نہیں، اس تے بھی منی ہونی، اودے منہ تے اوہ نہ فنا ہی ہونی۔ ہن مینوں دس، میں کدے جاواں؟ توں مینوں دس، میں کدے جاواں؟ میں اپنے گھر وگ وینی، توں اپنے بھرا نوں اتھے پرنا، جیدے پچھے میری مسیر نوں نہ کریندا پیا، اون لیا کے بہا۔ تسی تے تہاڈی تے پک وینا۔ تہاڈا چولہا تے بل نہیں وینا۔ میری گل، تیری مسیر کو رہ جانا۔ اینوں نا، ایک کھیڈن۔ کھیڈن دے۔ اللہ تعالیٰ دے ہو سکدے ہور۔ اے جو بے وقوف بنیا کھلوتا ہے، عمر نوں منن والی۔ اجے توں سمجھا اس نوں، پیا سمجھدا ہی نہیں پیا کہ بلادری ہے سارے اج گل، ساڈی پوری بلادری اچ نک وڈھی وڑا کہ انہاں دی دھی انہاں لئی کونی۔ کیڈی سمرو گلاں کردی ہے پوری بلادری اچ۔ اوہدی عمر ہے، اس کوئی نہیں سمجھنا۔ اسی سمجھدار، اسی چپ کر۔ اسی چپ کر جاویے۔ انہاں آکھنا اوہ تیرا پتر تے جن توں آکھے کہ میرا پتر ہے، میرا وسیم دیر نہیں پتر ہے، اور میں جیڑی گل کرنی اس پوری کرنی۔ بالا گل میرے پلے کی رہ وینا ہے؟ گوندلاں دی دکاناں توں۔ میں کھاد بعد اچ چا لیساں، پہلے میری گل سن لا۔ یا بھرجائی گھر اچ رہنا تے یا میں اس گھر اچ رہنا۔ گل سن۔ اگے آندی آ نا کہ یا وسیم رہنا تے یا میں رہنا۔ اج میں پیا نا۔ یا اس گھر وچ رہنا تے یا میں رہنا۔ اے وسیم، توں مینوں آہندا پیا کہ بھئی اس گھر وچ توں رہنا کہ میں رہنا؟ ہاں، میں آہندا پیا۔ وسیم، مینوں تے قسمے سمجھ نہیں آندی، میرا دل کردا پیا میں پٹاں۔ میرے کول سمجھ لے لا، میں جو آہندا پیا اس قصے نوں چھڈ دے۔ سکون رکھو گھر خدا، تے ایتھے آ ویکھ، معافی دے۔ توں وی معافی۔ تے مڑ چلو کسے بندہ آرام نال گل کردا یا میں پیار نال سمجھیندا، اس تے مڈھوں میں تینوں آرام نال گل کر۔ تساں مینوں معافی دتی۔ خیر ہے نا، میں تینوں آرام نال گل کر۔ اے کوئی نہ کرو، خدا دے۔ خدا تے ٹھیک ہے، خدا دا ناں ہے، توں میرا چوکا چھڈ۔ لا، نہ۔ بس۔ اج توں آہندا نا، تیریاں گلاں میرے کن نہ پون۔ توں 100 واری اینوں آکھیا بھئی مینوں آکھے بھئی اونوں رکھ، تے یا مینوں رکھ۔ میں اوہدی بہن آکھ کے گھروں باہر کڈھیا تے کوئی نہیں۔ تیرے منہ تے ہی گل کیتی، اون تے ڈائریکٹ نہیں نا آکھیا، اس میرے منہ تے اج گل کیتی۔ تینوں کوئی نہیں کڈھیا۔ اج اس میرے منہ تے گل کیتی، میں مڑ اتھے کیویں رہواں؟ چپ کر، چپ کر، تینوں ہی سکون آ جائے۔ تے تینوں ہی سکون آ جائے۔ لے بھئی، ہن اتھے ہی بہو، میں جاندا پیا گھر چھڈ کے، اپنا کم۔ بے دم۔ توں گھر چھڈ کے جاندا پیا نا، تے میں وی کوئی نوں ایتھے رہنا، توں ایتھے بہہ رہویں، اس رات نوں آ کے باہر رہویں۔ توں اج تھوڑا جیہا وی شرم حیا نہیں، کوئی قسم شرم حیا لا۔ میں شرم حیا لا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ہے؟ تسی سناؤ مسیر، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ مسیر؟ اے میری مسیر ہے۔ اے تیری مسیر ہے؟ جی ہاں جی۔ نادیہ، توں ایتھے کیویں؟ میری پڑھائی مکمل ہو گئی ہے۔ ہو گئی مکمل؟ ہاں جی۔ تے میں سوچیا بھئی چلو اتنی پڑھی لکھی ہاں۔ تے جس نال میری شادی ہوندی پئی ہے، اونوں میں تاں ویکھیا ہویا ہے۔ پر اس مینوں کوئی نہیں ویکھیا ہویا۔ ہاں، ایہو گل ہے۔ تے اونوں ویکھ آواں کہ او کیہو جیہا ہے تے کیویں دا رویہ رکھدا ہے۔ تے نادیہ، توں ایہہ اگے مینوں کیوں نہیں دسیا کہ توں اینوں جاندا؟ توں اینوں جاندا؟ اسے نال تاں میں کیوں دساں؟ جدوں تینوں رشتیاں دا احساس نہیں، نہ بہن دا، نہ بھرا دا، نہ بیلی دا، نہ بلانی دا، نہ بہن دا، نہ بھرجائی دا، کسے رشتے دا تینوں لحاظ ہے کوئی نہیں نا۔ تے گل سن میری، توں مینوں کتنی واری جواب دتا ہے؟ ہن میرے ولوں جواب ہے، میں تیرے نال شادی کوئی نوں کرنی۔ نادیہ، تینوں تاں میں جواب کوئی نہیں دتا، میں مینوں ہی دتا ای۔ او میں ہی تیری منگیتر ہاں، میں نادیہ۔ سمجھ آئی نا؟ تے ہن نا اپنے اس ذہن وچوں کڈھ چھڈ کہ میں تیرے ورگیاں نال شادی کرساں۔ میرے نال شادی کرن واسطے نا بندہ بندہ ترسدا پیا ہے، سمجھ آئی نا؟ تے میں جس چھوہر نوں آکھاں نا کہ میرے نال شادی کر لا، بلکہ مینوں آکھن دی لوڑ ہی نہیں پونی، میرے مگر ہے رشتے آلے۔ نادیہ۔ پر کی میں تیرا اینڈ ویکھنا کہ توں کیہو جیہا ہے۔ توں، میں پڑھی لکھی ہاں، توں اک ان پڑھ تے جاہل بندہ ہے، تے تیری سوچ وی بہت گھٹیا ہے تے توں آپ وی بہت گھٹیا ہے۔ کمینہ انسان نہ ہووے تاں۔ مینوں پتہ تیرا سارا لگ گیا ہے۔ کڈے توں میرے نال عاشقیاں مشوقیاں، اراں پراں، میں ایہہ ساریاں گلاں کیتیاں صرف جان کے کہ توں کی سوچی ودا ہے۔ تے مینوں غور نال ویکھ، میں نا تینوں صرف ویکھنا چاہندی ہاں، توں کس نیچر the بندہ ہے، پر توں انتہائی گھٹیا نیچر the بندہ ہے، سمجھ آئی نا؟ تے توں مینوں ہن پسند نہیں ہے، نہیں ہے تے نہیں ہے، سمجھ آئی نا؟ جیہڑا کسے وی رشتے پچھے اپنے سکیاں نوں چھوڑ سکدا ہے، او میرا کتھوں بن سکدا ہے؟ نادیہ۔ جواب ہے، دوبارہ مینوں شادی دا نہ آکھیں۔ نادیہ، مینوں معاف کر دے۔ معافی میرے کول نہ منگ، سمجھ آئی نا؟ نادیہ۔ نادیہ۔ خبردار، مسیر ہے تاں مسیر بن کے رہو۔ اس رشتے واسطے اگر دوبارہ توں مینوں آکھیا نا، تے میرے توں برا بندہ کوئی نہیں۔ بھرجائی، میں تیرے پیر نپدا، میں مر جاساں۔ تینوں بہت سمجھیندی ہاں، بس ایہہ میری گل من جا، پر میری گل نہیں مندا۔ مڑ وی میری اولاد ہے، میں تینوں پتراں آکھن پالیا، توں روندا میں نہیں پجدا۔ تے نادیہ، آ ویکھ، میں تیرے اگے منت کردی ہاں، بہن وی ہے توں میری، مسیر وی ہے، جیہڑی تیری میری دوستی، اس دوستی دا واسطہ ہے۔ چھڈ دے لڑائی، غصہ چھڈ دے، معاف کر دے۔ ٹھیک ہے، اوہدے کول غلطی ہو گئی، او کملا دی عمر ہے، پر غلطی اک واری معاف تے ضرور ہوندی ہے۔ مسیر، جتنا توں مینوں مجبور کر چھوڑیا نا، تے توں مینوں واسطہ جیہڑا پا چھوڑیا نا، اگے وی میں تینوں آکھیا کہ ایہو جیہے کوئی کم نہ کریں، مینوں مجبور نہ کریں، پر توں مینوں مجبور ہی بہت کر چھڈیا۔ جیویں تیرا دل کردا ہے نا، ایہی کر چھڈ۔ میری مڑ وی تیرے پچھے آمین ہے۔ ہن ویکھ لے وسیم، میں مڑ وی تیری لاج رکھ لئی، کیونکہ میں تینوں نکے ہوندے پال کے لے کے آندا تے توں میرا مڑ وی حیا نہیں رکھیا۔ معاف کر دیویں، میں تیرے اگوں جیہڑا بولیا، مینوں معاف کر دیویں۔